الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الكريم وصحبه أجمعين. ربنا حافظنا من مصائب الدنيا وفي الآخرة. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. يا حي يا قيوم برحمتك نستغيث. یا اللہ اپنی رضا رحمت نال بیمارانو شفا عطا فرما. اللہ مقروض لوگاں دے قرضے دور فرما. یا اللہ تنگ دستیاں دے تنگ دستیاں دور فرما. یا اللہ رزق دیاں کنجیاں والا اللہ میں ادنا جے طالب علم نے ٹوٹا پھوٹا آواز کیتے. یا اللہ سانو سارے نو اپنان تے عمل کرن دی توفیق عطا فرما. یا اللہ سارے رزق اندر برکت عطا فرما. یا اللہ وافر رزق عطا فرما. یا اللہ تینو کسی نے پوچھنا کوئی نہیں. یا اللہ جڑے رزق دی وجہ تو تنگ نے یا اللہ آسانیاں پیدا فرما. یا اللہ ساریاں فصلاں اندر کاروبار اندر یا اللہ جڑے نوجوان نوکریاں نہیں لگے ہوئے یا اللہ اسباب دا تے تو محتاج کوئی نہیں ہو. یا اللہ سانو تے اسباب دی ضرورت ہے. یا اللہ رزق نو لبن دے تلاش کرن دے اللہ اسباب مہیا فرما. یا اللہ نوجواناں نو سونیاں سونیاں نوکریاں نصیب فرما. یا اللہ فصلاں اندر رزق اندر مالاں دے اندر برکت عطا فرما. یا اللہ میرے برادر محترم مکرم اللہ میرے بھائی علی اصغر صاحب نے کلی سونی محفل سجائی. یا اللہ ایویں دے پروگرام کرن دی اللہ سانو بھی توفیق عطا فرما. یا اللہ انہاں نوں نیک تے صالح اولاد نال مالا مال فرما. یا اللہ انہاں دے گھر دے اندر باہر دے اندر آل و عیال دے اندر اللہ برکت عطا فرما. یا اللہ فصل اندر برکت عطا فرما. یا اللہ جتنے ویکھے بزرگ سفید ریش داڑیاں والے تشریف رکھ دے رہے. یا اللہ نوجوان تے اللہ دور دراز تک یقیناً گھر اندر بیٹھ کر کے میری ماواں بہناں سماعت فرما رہی ہیں. یا اللہ اپنی رضا رحمت نال سارے دے دلی نیک جائز ضروریات پوریاں فرما. یا اللہ بیماراں نوں شفا عطا فرما. بے اولاداں نوں اللہ اولاد عطا فرما. مقروض لوگاں دے قرضے دور فرما. یا اللہ جہنم دیا کل محفوظ فرما. یا اللہ جنت دا داخلہ نصیب فرما. یا اللہ جنہ دی اولاداں نافرمان نے فرما بردار بڑا. یا اللہ جڑے بچیاں دے رشتیاں دی وجہ تو پریشان نے یا اللہ پریشانی اللہ گھر اندر سکھ نصیب فرما. یا اللہ جڑیاں بچیاں بچے بیاہے ہوئے نے گھر اندر یا اللہ گھر اندر سکون یا اللہ سکون عطا فرما. یا اللہ خاوند بیوی دے معاملات دے اندر یا اللہ شیطانی وسوسیاں کولوں انہاں نوں محفوظ فرما. یا اللہ یا اللہ یا اللہ میرے برادر محترم مکرم قاری محمد یاسین صاحب دی قیادت دے اندر اللہ اس علاقے دے علماء کرام دی حفاظت فرما. یا اللہ شریرہ دے شر کل محفوظ فرما. یا اللہ حاسدہ دے حسد کل محفوظ فرما. یا اللہ سی جتنا دین دا کم کرنے یا اللہ قبول فرما. یا اللہ ریاکاری کل محفوظ فرما. یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ ساری اولادہ رو دین پڑھن دی توفیق عطا فرما. یا اللہ سارے بچیاں نوں قرآن دے قاری بنا عالم بنا فاضل بنا. یا اللہ بچیاں نوں قرآن دے نال تفسیر دے حدیث بخاری مسلم ابو داؤد ترمذی پڑھن دی سعادت عطا فرما. یا اللہ جڑے احباب فوت ہو گئے یا اللہ درجے بلند فرما. یا اللہ میری والدہ سمیت جنہ دی ماما فوت ہو گئے درجے بلند فرما. یا اللہ نافرمان اولاد نو والدین دی فرما بردار بنا. یا اللہ جڑے تعلیم کو بھگوڑے ہو گئے یا اللہ دین دی تعلیم دنیا دی تعلیم دونوں تعلیم نال مالا مال فرما. یا اللہ اس پنڈ تے اپنی رحمتاں دا نزول فرما. اللہ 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 جو کچھ منگ لے اللہ او بھی عطا فرما. یا اللہ جو کچھ نہیں منگیا ساڑھے واسطے بہتر او بھی عطا فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ وصحبہ اجمعین. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.